میاں آصف علی تے واہگہ بارڈر تے اس ٹائم انڈیا توں آن والیاں سکھ سنگتاں دے نال میں موجود ہاں تے میرے نال موجود آ پورا اک گروپ جیہڑا آیا ہویا وا چڑھدے پنجاب توں، ایہناں توں جاندے آں۔ کی ناں جی تہاڈا تے کتھوں آئے ہو؟ پرمجیت سنگھ جی، جموں کشمیر توں آیا۔ اچھا، اگے نوں آ جاؤ نا تھوڑا جیہا۔ اچھا، جموں کشمیر توں آئے ہو۔ اچھا، تے پورا جتھا لے کے آئے ہو؟ پورا جتھا لے کے۔ کنے لوک ہو؟ اسیں 86 دا لگیا سی، کوئی اپنا 66 بندہ ہے۔ اچھا، جموں دے کیہڑے تھاں توں؟ جموں کشمیر پورے توں۔ کیہڑے توں؟ پورے جموں کشمیر پورے۔ پورے جموں کشمیر توں۔ اچھا، مختلف سٹیز توں۔ کیہڑے کیہڑے شہراں توں ہیگے آ اوتھے لوک؟ پونچھ، نوشہرہ، سرینگر۔ اچھا۔ جموں۔ اچھا۔ کٹھوعہ۔ اچھا۔ ہاں، ایہہ رجوری وغیرہ ہے، ساریاں توں۔ اچھا، ساریاں توں۔ واہ جی، تے پہلے وی آندے ہو جتھے لے کے تسیں؟ ہاں جی، پہلے وی آئے۔ اچھا، تے پہلے وی آندے ہو تسیں، دیکھدے ہو پاکستان، کیسا لگدا تہانوں؟ بہت ودھیا لگدا۔ اچھا۔ اپنے گھر ورگا ہی سمجھدے آں۔ چلو جی، بڑا چنگا لگیا دیکھ کے تہانوں تے اودھروں تسیں پورا۔ تے کنے چر توں آ رہے ہو جتھا لے کے تسیں؟ میں آ رہیا جی کوئی اپنا 18-20 سال۔ 18-20 سال توں، واہ جی واہ۔ لو جی، ایہناں دے نال موجود آ باقی لوک، اوہناں نال وی گل بات کردے آں، اوہناں نوں پچھدے آں کہ اوہناں نوں کیسا لگیا۔ تے تسیں دسو جی، تسیں پہلی واری آئے ہو کہ پہلے وی کدی آئے ہو؟ اسیں فرسٹ ٹائم آئے آں تے اسیں امرتسر توں آئے آں۔ اچھا، تسیں امرتسر توں آئے ہو؟ اسیں امرتسر توں آئے آں۔ اچھا، اچھا۔ تے آئے جموں کشمیر والے جتھے چوں؟ ہاں، اوہناں دے نال اسیں آئے آں۔ اچھا، اچھا۔ تے تسیں شروع توں امرتسر دے رہن والے ہو یا؟ نہیں، اسیں جموں دے ہی رہن والے آں، پر اس ٹائم پریزنٹ وچ اسیں امرتسر رہ رہے آں۔ اچھا، اچھا۔ تے ساڈے فیر ریلیٹیوز سن، اسیں اوتھوں اپلائی کیتا سی تے اس کر کے اسیں ایہناں نال آئے آں۔ اچھا، اچھا، ایہناں دے نال۔ تے کیسا لگ رہیا ایتھے آ کے تہانوں؟ بہت، بہت ہی اچھا لگ رہیا، بہت اچھا ویلکم کیتا ساڈا پاکستان نے، اور بہت ہی اچھا لگ رہیا جی، بہت ہی اچھا ایکسائٹمنٹ ہے بڑا دیکھن دی، بہت ہی اچھا فیل ہو رہیا ہے۔ تے کیہڑا کیہڑا علاقہ دیکھن دا پاکستان تہانوں چاء سی؟ مطلب، سب کچھ جتھے گرو نانک دیو جی دا جو وی جنم ستھان ہے، ہور جیہڑے گردوارے نیں اوہناں دے نال ریلیٹڈ ہر جگہ جان دا من ہے، ہر جگہ درشن کرن دا من ہے۔ اچھا۔ تے ایون کہ پاکستان وی گھمن دا بہت من ہے۔ تے ایہہ بیٹی؟ ہاں جی، ایہہ میری بیٹی ہے۔ تے کی ناں گڑیا؟ جسنور کور۔ اچھا، تے کیسا لگ رہیا پاکستان آ کے؟ بہت اچھا۔ اچھا، تے پہلے کدی سوچیا سی کہ کدی جان دا موقع ملے گا پاکستان؟ نہیں۔ اچھا۔ First time. تے تسیں ہن باقی اپنے جیہڑے اوتھے دے فرینڈز آ، دوست آ، اوہناں نوں دس کے آئے ہو کہ جا رہی ہاں میں؟ ہاں جی۔ اچھا، کی دسیا اوہناں نوں؟ میں پاکستان جا رہی ہاں۔ اچھا۔ تے ایتھے کی کی دیکھنا پاکستان چ؟ میں گرو نانک دیو جی دے گردوارے تے نال لاہور۔ اچھا، نالے لاہور وی۔ اچھا، اچھا، لاہور لازمی دیکھنا۔ ہاں، لاہور وی دیکھنا۔ چلو جی، بڑا چنگا لگیا جی ایہناں نال گل بات کر کے۔ جموں توں آیا ہویا جتھا، جموں کشمیر توں، تے ہن باقی ایہہ دیکھن، فیر ایہناں نال واپسی تے دوبارہ گل کراں گے۔